خواب سہانے چاواں دے وچ، خواب سہانے چاواں دے وچ، سکدے مر گئے راہواں دے وچ۔ یاد ای امبر ولدے وانگوں گھٹ لیندا سیں باہواں دے وچ۔ یاد ای امبر ولدے وانگوں گھٹ لیندا سیں باہواں دے وچ۔ کافر ہو کے مر نہ جانا، رب ہوندا جے ماواں دے وچ۔ کافر ہو کے مر نہ جانا، رب ہوندا جے ماواں دے وچ۔ چھڈ مصر دی ضد، او یوسف پور ہئی، انہاں وچ گمنام ہو گئی سیں۔ چھڈ مصر دی ضد، لوکاں نوں اپنے آپ تے بڑے مان ہوندے نیں۔ چھڈ مصر دی ضد، او یوسف پور ہئی، انہاں وچ گمنام ہو گئی سیں۔ اکھیں میریاں پھڑ کے بھلیں پیا پونا ایں، سردار غلام ہو ویسیں۔ تینوں انجم ضرب المثل بنایا ہے۔ بے سود کلام ہو ویسیں، کسے کوئی نوں بھجنا اٹیاں چا کے، بے دام نیلام ہو ویسیں۔ تے دوہڑا ہے کہ جیندے عشق اچ انجم نوکر جے، تسی میرے سردار ہو گئے ہو۔ جیندے عشق اچ انجم نوکر جے، تسی میرے سردار ہو گئے ہو۔ اسے شاہ دی سنیا ہے بے پرواہی توں بیمار شمار ہو گئے ہو۔ ہائے پتھر دی سل تے کی بنیو اے، اکا جھگ سرکار ہو گئے ہو۔ ہائے پتھر دی سل تے کی بنیو اے، اکا جھگ سرکار ہو گئے ہو۔ کوئی جھٹ تاں کڈھو آ ہاسیاں پرنے، ٹھو ہنج دے پار ہو گئے ہو۔ کوئی جھٹ تاں کڈھو آ ہاسیاں پرنے، ٹھو ہنج۔ تے دوہڑا کہ شعر، میں شاعر۔ اچھا۔ جیندے عشق اچ انجم نوکر جے، تسی میرے سردار ہو گئے ہو۔ اس شاہ دی سنیا ہے بے پرواہی توں بیمار شمار ہو گئے ہو۔ تسی پتھر دی سل آئے کی بنیو اے، اکا جھگ سرکار ہو گئے ہو۔ کوئی جھٹ تاں کڈھو آ ہاسیاں پرنے، ٹھو ہنج دے بار ہو گئے ہو۔ میں شاعر، میں شاعر تے ساریاں صنفاں، شاعر احباب، شاعر دوستاں واسطے، میں شاعر تے ساریاں صنفاں میلا گھلیاں ہوئیاں نیں۔ وڈیاں نکیاں بحراں در تے ہتھ بنھ کھڑیاں ہوئیاں نیں۔ وڈیاں نکیاں بحراں در تے ہتھ بنھ کھڑیاں ہوئیاں نیں۔ میرے شعراں دڑ وٹ لئی اے چھنے لہو دے پی کے وی۔ میرے شعراں دڑ وٹ لئی اے چھنے لہو دے پی کے وی۔ اس دے باجھوں غزلاں نظماں منجیاں ملیاں ہوئیاں نیں۔ تے دوہڑا ہے کہ تیرے انجم سنگت دے شہر اچ اج کل ودے الٹ ودے، سوری، تیرے انجم سنگت دے شہر اچ اج کل ودے کلمے الٹ پڑھیندن۔ مینوں اجے پے دل دی مسجد وچ تیری اکھ دے وعظ سنیندے نیں۔ پتہ نہیں، کیوں پتہ نہیں تخت شباب توں اج پئے تینوں اوہ گستاخ دسیندن، او جنہاں دی زیارت لئی کل گلیاں دے راہ موڑ دی طور سدیندن۔ تیری سجن صلاح پردیساں دی، تیری سجن صلاح پردیساں دی، میری جرات توں سوکھڑا باہر آ۔ تیری سجن صلاح پردیساں دی، میری جرات توں سوکھڑا باہر آ۔ اکھیاں دی جھیل وچ ویکھ نہ سکیوں، جیویں گوتیاں وچ انکار آ۔ او میں تاں محض اک مورت کاغذ دی، تیرا قرب آ تاں شاہکار آ۔ او تیرے کوچ تے انجم چپ دا روزہ، ڈھڈھوں منکھاں دا اظہار آ۔ ماں بولی جے ٹھیک نہ ہوندی، ہوٹھاں دی وسنیک نہ ہوندی۔ ماں بولی جے ٹھیک نہ ہوندی، ہوٹھاں دی وسنیک نہ ہوندی، بلھا بلھے شاہ نہ ہوندا، جے اکھراں دی چیک نہ ہوندی۔ جے کر میل مقدر ہوندا، راہ تے سپ دی ڈیک نہ ہوندی۔ جے کر میل مقدر ہوندا، راہ تے سپ دی لیک نہ ہوندی۔ تے دوہڑا کہ ہائی نویں نویں عشق دی صورت ابھری، میری پاگل الہڑ نگاہ وچ۔ ہائی نویں نویں عشق دی صورت ابھری، میری پاگل الہڑ نگاہ وچ۔ بھلیں گھت گئے جکھڑ جدائیاں دے، میری سوچ دا قافلہ راہ وچ۔ اسیں انجم فرق سچیندے رہے، سجناں تے ذات الہ وچ۔ انہاں ہور مذہب دے بت رکھ لئے، میرے پیار دی سجدے گاہ وچ۔ او جیویں کدی آئیں، اج بیمار آہدئی، میری منت ای سکواں تھی پؤ۔ جیویں کدی آئیں، اج بیمار آہدئی، میری منت ای سکواں تھی پؤ۔ ہئی آخری ساہ ایہدے مکدیاں تائیں، بڈھار سہی سجن منی پؤ۔ او جداں لاٹ توں رس کے ٹر پئے نوں، کسے آکھنا نوں پرتی پؤ، پچھتیسیں قبر تے آہدا رہسیں، ہک وار تاں انجم جی پؤ۔ تے کوئی نہیں یاد۔ غمگین ڈٹھا اے دل گل بجھ لئی، اج سنگدل غیر ازمایو سن۔ غمگین ڈٹھا اے دل گل بجھ لئی، اج سنگدل غیر ازمایو سن۔ انجے بن کے وقت دا شاہزادہ، سہ حکم جناب سنایو سن۔ معمول مطابق جھڑکاں دے میرے من تے مینہ برسایو سن۔ اگوں غیر ہن کملا انجم تنہا، انہاں سکویں لفظ دہرایو سن۔ اگوں غیر ہن کملا انجم تنہا، انہاں سکویں لفظ دہرایو سن۔ تے شعر اے کہ ہنجوں بھریا لفظ خدا حافظ، اجے ہا مجبور زبان تے۔ ہنجوں بھریا لفظ خدا حافظ، اجے ہا مجبور زبان تے، ادوں لگ گیا ہا لاوارثی دا پکا داغ انجم دے ناں تے۔ او تینوں یاد ہی کوئی نہیں پچھلیاں دے، کئیں سونے سڑ گئے ہاں تے، انجے دل نوں کوڑ مریندیاں وتنا اے اساں کانواں دی اطلاع تے۔ تے شعر اے کہ ہک ڈر توں جھڑکیا یاداں نوں، میتھوں کفر کرا نہ چھوڑن۔ کہ ڈر توں جھڑکیا یاداں نوں، میتھوں کفر کرا نہ چھوڑیں۔ شعر بھل گیا۔ انجم صاحب۔ جی۔ پکھو آؤندے انجم درد بڑا۔ ہک نظر دا لٹیا نت صحرا وچ، کجھ خاک تے نقش بنا چھڈدا اے۔ ہک نظر دا لٹیا نت صحرا وچ، کجھ خاک تے نقش بنا چھڈدا اے۔ پکھو آؤندے سنجم درد ونڈاون، کجھ لکھدا اے گل وچ پا چھڈدا اے۔ تے اتوں شام دا ہٹدا ہر پکھو، ایہے مڑ مڑ لفظ الا چھڈدا اے۔ اساں کوئی پیغام نوں لے جانا، تیرا محسن پر کٹوا چھڈدا اے۔ بڑی جرات دی گل اے، ول آیا جل غضب جناب دی اکھ دا۔ بڑی جرات دی گل اے، ول آیا جل غضب جناب دی اکھ دا۔ سہہ چن تے انجم صدقے ہن، ہے کم کی ہلنا ککھ دا۔ او گل مکدی کر مجبور دا محسن، اے قاصد درد ملکھ دا۔ جیہڑی اکھ نال ڈھول نوں تک آیا ایں، منگ کے منگنا اے اس اکھ دا۔ کوئی نہیں آ رہیا۔ اصل وچ میرا کوئی پرابلم ہے کہ مینوں کلام یاد نہیں ہوندا۔ کوئی پرانا جیہڑا کدے لکھیا ہوندا، لکھیا، جیویں میاں پڑھیندا ہے تے اسی پڑھ لینے آں، نماز دا سبق تے او دل تے لکھی جاندا ہے۔ او کجھ اس دور دے، شروع دے دور دے کجھ شعر ہن جیہڑے لکھے ہوئے۔ اس توں علاوہ باقی میں بھاویں 2 منٹ پہلے وی کوئی شعر لکھیا، مینوں او ویکھ کے پڑھنا پیندا۔ پتہ نہیں کوئی۔ نہ بھرسیں ڈسکارے زندگی، نہ بھرسیں ڈسکارے زندگی، ہٹ آئے دن پیارے زندگی۔ سجناں نال گزارے زندگی، ڈنگ نہیں اجن وسارے زندگی۔ دکھڑے سکھ دے لگدیاں وانگر، اپڑے جدن ونگارے زندگی۔ دکھڑے سکھ دے لگدیاں وانگوں، اپڑے جدن ونگارے زندگی۔ اس دے شہر اچ رات قدرتی آ گئی اے تاں کارے زندگی۔ اس دے شہر اچ رات قدرتی آ گئی اے تاں کارے زندگی۔ مصرع مصرع سر تے ڈھو کے آئے دیوان اسارے زندگی۔ واہ واہ۔ مصرع مصرع سر تے ڈھو کے آئے دیوان اسارے زندگی۔ تیرے سکھ لئی ہڈیاں چوں میں کی کی سوڑ گزارے زندگی۔ آ جا پچھلی رات کھلوتی، دیوے بال چبارے زندگی۔ توں تے انجم میرے لگدے، رج کے بے اتوارے زندگی۔ کیا بات ہے جی، ماشاءاللہ۔ بھائی سبحان اللہ۔ واہ، واہ، واہ۔